جدو آیا نا شہادت دا ویلا کولین دے والی دے صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے میں خواب دی اندر بیٹھیا نبی کریم دے قریب حضرت ابو بکر صدیق بیٹھے نہیں میرے آقا عمر فاروق نو آباداں پہ مار دینے عمر میرے کو لے آ جاؤ عمر میرے کو لے آ جاؤ آپ فرما دینے میری آنکھ کھلی میں نو خیال آیا لگ دا عمر دا آخری بیلا آ گیا نبی کریم عمر فاروق نو پہ بلا دینے نوجوان ادھر حضرت عمر فاروق نے خواب بیکھے آؤ کہ آپ دی ناف دے نیچے ایک مرغ نے چنج ماری آئی آپ نے حضرت ابو بکر صدیق دے گھر پیغام بھیجے آؤ کیونکہ صدیق اکبر دا گھرانا خواباں دی تعبیر دا بڑا ماہر ہے آپ نے پیغام بھیجیا کہ میں خواب دیکھے آئے ایک مرغ نے میری ناف دے نیچے چنج ماری آئی حضرت صدیق اکبر دے گھروں پیغام آیا لاج پالا جیڑی وصیت کرنی ہے کر لو لگ دایا آخری بیلا قریب آگیا ہے نوجوان حضرت عمر فاروق دایا آخری بیلا قریب آیا انشاءاللہ سنیاں دیا مسجداں تے گھراں تے چھتاں تے گلی گلی ذکر حسین ہونا ہے رل کے جنہیں میرے نال ذکر حسین کرنا ہے بلا ہاتھ کھڑا کرے بھائی جنہیں نہیں کرنا وہ مسجد سے جھوٹ نہ بولے تے جنہیں کرنا ہاتھ کھڑا کرے مجبوری کسے نو نہیں بھائی جڑا ذکر حسین کرنا چاہتا ہے وہ مل کے میرے نال پڑے ہے دردیاں لالا دا خوبدار نہیں جیڑا ہے دردیاں لالا دا خوبدار نہیں جیڑا ہے دردیاں لالا دا خوبدار نہیں جیڑا وچ عشق دی دنیا دے وسنا نہیں اودا بیڑا وچ عشق دی دنیا دے وسنا نہیں اودا عمر فاروق نبی دے دوترے نہ کرے پیار ویسے تے میں تو انہوں محرم شریف ہے جگلہ ساریاں سنائیاں نے مگر جڑا پیار کرے نا نبی دے دوترے تے نبی دے پترہ نہ گل سناواں سیال شریف دا دولہ حضرت خواجہ قمرالدین سیالوی رحمت اللہ علیہ چشتیاں دا امام ایک محفل چ بیٹھے تھے نماز دا وقت ہو گئے تھے علماء تے پیران نظام بڑے بیٹھے تے نماز دا وقت ہو گئے تھے ویچ سن ایک سیدزادے علماء دا خیال سی اسے بڑے بڑے وڈے مولویاں تے سانو نماز پڑھاون والو فرماون گے یا آپ پڑھاون گے جدو نماز دا ویلا ہے تے خواجہ قمرالدین سیالوی فرما لگے شاہ جی تسی نبی پاک دن نسل ہو آل ہو نماز تسی پڑھاؤ او سیدزادے مسلح تے کھلوگے او عالم نہیں سن مولویاں نو خیال آیا مولویاں نو بماری ہوندی ہے نا حسد دی انہوں نے خیال آیا کہ ویکھو جی اسی عالم تے ایڈے پڑھے لکھے تے اسی نحوی تے صرفی عالم انہوں آؤندہ بھی کچھ نہیں تے انہوں سیدزادے نو اگے کھڑا کر دیتا قدرتی انہوں نماز شروع کی تھی تو انہوں کلو نماز چی غلطی ہو گئی مولوی ایک دوسرے وال نماز دو بعد ویکھن کے اے نماز تے دوبارہ پڑھنی پڑنی ہے تے پیر صاحب نے سیدزادے نو اگے کھڑا کر دیتا کسے مولوی نو کر دے پیر صاحب سمجھ گئے ان نماز دوبارہ پڑھنی سی مولویاں نو خیال آوے ہون تے ساڑھے چو کسے نو اگے کھڑا کرن گئی نا تے حضرت خواجہ قمرالدین سیالوی سیدزادے نو کہہ لگے شاہ جی تسا نماز ایڈی مزے دی پڑھائی ہے دل کر دے ایک باری پھر پڑھاؤ سمجھنے والے سمجھ گئے اچھے نہیں بولے سبحان اللہ تسی ایک باری ہور بولو سبحان اللہ آکھیا شاہ جی تسی نماز ہی ایڈے مزے دی پڑھائی ہے دل کر دے ایک باری پھر پڑھاؤ سید نو نہیں آکھیا تو آڑے کلو غلطی ہو گئی اے نہیں آکھیا شاہ جی تو آڑے کلو غلطی ہو گئی نہیں آکھیا شاہ جی مزہ ہی بڑھایا ہے دوبارہ پڑھاؤ لے چلنا آل حضرت دربار ہوتے سنی ماں دا پتر بولے سبحان اللہ آل حضرت نے تائیوں فرمایا تیری نسل پاک میں ہے پچا
کا انج نہیں بھائی ہاتھ چکے لہرا کے سارے سنی پڑھو تیری نسل تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانا نہیں بھائی گونجا پا دو تو ہے نور تیرا سب گھرانا نور کا ہاتھ چکے سارے سنی ماں دے پترے پڑھو تو ہے نور تیرا سب گھرانا نور کا اور تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانا میں نہیں تجھا پڑھنا تو ہے او دے چہرے تے نور آئی نہیں سکتا جڑا نبی دی آل نور نہ منے تو ہے یا اللہ نو نبی دی آل نور نصیب ہو جائے جڑا یونچا پڑے تو ہے نور تیرا سب گھرانا نور کا نوجوان حضرت عمر فاروق نبی دی نسل بھی پیار کر دے ہر نبی دی نسبت نال پیار کر دے ایک دن مدینے دی گلی دے اندر جا رہے ایک مکان دی چھت او دا پرنالے دے وچ خون نکلے آئے حضرت عمر فاروق دے کپڑے اندر ڈل گیا کپڑے آپ دے جڑ بلے خون آلودے ہو گئے آپ نے پرنالا پکڑیا دو نہ کھچ کے توڑ دیتا نوجوانوں آپ جڑ بلے گزر گئے کسی نے آکے حضرت عباس نبی دے چاچے نے آکھے جڑا تو آٹا پرنالا ہے اے حضرت عمر فاروق نے توڑے آئے نبی پاک دے چاچا جان حضرت عباس ٹورے ٹورے عمر فاروق کو لے آئے آپ نے فرمایا میرا پرنالا کیوں توڑے آئی آپ نے فرمایا دے جو خون نکلیا کسی نے جانور ذبح کیتا میرے کپڑے تے خون ڈل گیا حضرت عباس فرمان لگے تینوں پتا ہے وہ پرنالا نبی پاک نے اپنے ہتھاں نہ لایا پرنالا سرکار نے اپنے ہتھاں نہ لایا سے حضرت عمر کہنے لگے اچھا نبی پاک نے اس ویلے حضرت عباس دا دامن پکڑیا نبی دے چاچے دا تے آگے پرنالے دی جگہ تے ہاں عشق رسول ویکھیا جے عمر فاروق 22.5 لاکھ مربع دا وارث 3 بر عظمت حکومت کرنے والا تے مدینے دی گلی چنا اس طرح کر کے اپنے گھٹنے تے حضرت عباس نو کہنے لگے میری کنڈ تے آؤ تے اپنے ہتھاں نہ پرنالا لاؤ میں بے ادبی نہیں کر سکتا جیڑا پرنالا میرے ماہی لایا ہوئے میں توڑ دے وہاں میں نو کی پتا سی انہوں ہاتھ حضور دے لگے نے گرامی قدر حضرات پھر حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے او پرنالا اپنے ہتھاں عمر فاروق دی کنڈ تے کھلو کے لگایا ایسا نبی دی نسبت نہ ادب کرنے والا تے احترام کرنے والا عمر نبی پاک دے چچا جان حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ قدر رستے چا مل دینے نا تے حضرت عمر فاروق سواری تے بیٹھے ہوندے نے تے نیچے اتر جاندے میں کتاب اج پڑھے حضرت عباس نو سواری تے بٹھا کے تے انہاں دی سواری دی مہار پکڑ کے گھر چھوڑ کے آندے جنی دیر تک حضرت عباس نظر ہی آندے نبی پاک دے چاچا جان اونی دیر تک حضرت عمر فاروق سواری تے نہیں بیٹھ دے پیدل چل دے نبی پاک دے چاچے دا بھی ادب ایک دن بارش نہیں ہو رہی ایک بندہ آکے نبی پاک دی قبر انور تے آکے تے ایک صحابی نے عرض کیتی یا رسول اللہ بارش نہیں ہو رہی تے بڑی تنگی ہے تے کو کم کرو
راتی خواب وچ نبی پاک آئے تے حضور نے فرمایا جا میرے عمر کو تے عمر نو کہا بارش دی دعا کرے. حضرت عمر فاروق نے پھر بارش دی دعا کیویں کیتی؟ لطف دی گل سنو. آگے نبی پاک دے چاچا حضرت عباس دے گھر انہاں نو نال لیا تے مدینے دے لوگاں نو نال لیا تے مدینے دے باہر آ کے نا تے حضور دے چاچا حضرت عباس نو کہنے لگے حضور تسی بارش دی دعا کرو. انہاں کہا نہیں عمر تسی کرو. تے ہاتھ چوکے کہنے لگے یا اللہ اگے اسی تیرے نبی دے وسیلے نہ دعاواں کر دے سان تے تو قبول کر دا سان. ہن نبی پاک کر گئے نے پردہ. ہن اسی لے کے آئے نبی دا چاچا. جڑے کہندے نا وسیلہ کتھے لکھے آ میں دساں. حضرت عمر فاروق کہنے لگے ہن آیا سی نبی دا چاچا لے کے تے انہاں دے وسیلے نال اسی منگنے ہاں بارش تے یا اللہ بارش نازل فرما. چھم چھم آ گئی بارش. ہن ایتھے لطف دی بات سنو. تے لکھن والا مولوی اشرف علی تھانوی دیوبندی مولوی اشرف علی تھانوی دیوبندی نے لکھیا ہو سکتا کسے دے ذہن چ خیال آوے کہ حضرت عمر فاروق نے نبی دے قبر چ جان تو بعد نبی دا وسیلہ نہیں پایا, نبی دے چاچے دا وسیلہ پایا. تے لوگ کہہ سکتے نے زندے دا وسیلہ ہو سکتا مردے دا نہیں ہو سکتا. اس واسطے عمر فاروق نے نبی پاک دا نہیں انہاں دے چاچے دا وسیلہ پایا. پر مولوی اشرف علی تھانوی آپ ہی دا جواب لکھیا. تے مولوی اشرف علی تھانوی دیوبندی لکھ دے نے اصل گل اے نہیں, اصل گل اے وے کہ حضرت عمر فاروق نے نبی پاک دے وصال دے بعد نبی دے چاچے دا وسیلہ پاک کے امت نو دسنا سی کہ یاد رکھیو صرف نبی دا وسیلہ کام نہیں کردا, نبی دے قریبیاں دا وسیلہ بھی کام کردا ہے. یہ او بولے جدہ سنیاں والا عقیدہ ہے. حضرت عمر فاروق نے نبی دے چاچے دا وسیلہ پا کے دسیا کہ صرف نبی دا وسیلہ نہیں, نبی دے جڑے قریبی تے رشتہ دار نے جنہاں نو قرب محمد دا مل جائے رب اونا دے وسیلے بھی پورے کر دیندہ ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اتنا بڑا شہنشاہ, مگر آج جی کتنی ایک دن اونٹا نو مالش پہ کر دے تے اونٹ اپنے نہیں جڑے صدقے دے اونٹ کٹھے ہوئے نا انہوں نے مالش پہ کر دے. کسی عرض کی تھی حضور جے مالش ہی کرانی ہے تو کسی غلام نو کبو. جواب پتہ کی دیتا سنو. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے ارشاد فرمایا سید القوم خادمہم. آپ نے فرمایا جڑا قوم دا سردار ہوئے نا وہ قوم دا خادم ہی ہوندہ ہے. اج دے حکمرانوں نے حضرت عمر فاروق نے مشورہ دیتا ہے. فرمایا جڑا سید القوم ہوئے او خادم ہم, فرمایا انہاں دا اصل چو خادم ہوندہ ہے. اپنے حکمرانوں نے اپنا سید بنا لیا, سردار بنا لیا, تے آپ اسی انہاں دے محکوم بن گئے تے اسی انہاں دے خادم بن گئے. پر حضرت عمر فاروق دی کدے سیرت پڑھ کے دیکھو, ایک دن عثمان غنی فرماتے ہیں مدینے گرمی بڑی دوپہر آپ فرماتے ہیں کہ بار لوگ گلیاں چنے نکل رہے تھے, لوگ اپنے گھراں چ بند ہو گئے کہ چھاؤں وچ بیٹھی ہے ٹھنڈی جگہ پہ. آپ فرماتے ہیں میں کھڑکی کھولی کو ٹھنڈی ہوا آوے تے میں ویکھیا دور دھوپ دے اندر گرمی دے اندر کوئی اونٹ پہ چار دے. حضرت عثمان غنی فرماتے ہیں میں نے خیال آیا لوگ تے گرمی دی دوپہر وچ باروں گھر آگے نے ایک اونٹ جڑا اتنی گرمی چ اونٹ پہ چار دے. آپ فرماتے ہیں میں نے خیال ہے مجھے چیک کرا ہے کون اتنی لو پہ چل دی. آپ فرماتے ہیں جدو بندہ قریب آیا تے میں ویکھیا تین بر اعظم دا شہنشاہ حضرت عمر فاروق ہے. قریب آئے تے کھڑکی چو بول کے عثمان غنی کہنے لگے لاجپال کیوں اپنی جان تے اتنا ظلم کر دے ہو, حضور کیوں انج کر دے ہو, اتنی گرمی چو باہر نکلن دا کو موسم ہے حضور کیوں گے. آپ نے فرمایا اے اونٹ اصل چ گواچ گیا سی تے بیت المال دا اونٹ سی, غریباں دا اونٹ سی. آپ نے فرمایا میں نے قیامت نے دی پوچھ ہونی سی نا تے میں نو ڈھونڈن واسطے گیا سا, گواچ گیا تے اونٹ ڈھونڈن واسطے گیا سا. گرامی قدر حضرات اتنی آج دی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی ذات پاک دے اندر ہیں کشتی کرنے والے بڑے پہلوان تے جری سن. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ چہرے تے روب بڑا دب دبا بڑا. تے آپ نے کسی نے آکھیا حضور لوگ تو آڈے کو آؤندے نے کم پر تو آڈے روب دی وجہ تو کچھ نہیں کہندے تے واپس چلے جاندے نے. تے حضور تھوڑا جنا اپنا غصہ گھٹاؤ, غصہ گھٹاؤ. لوگ اپنی عرض بھی نہیں تو انہوں پیش کر سکتے روب دی وجہ تو. تے آپ نے رو کے ارشاد فرمایا ویکھو اللہ نے لوگاں دا رحم میرے دلاں چ پا دیتا ہے تے میرا روب لوگاں دے دلاں تے پا دیتا ہے.
فرماتے ہیں میں ایڈا نرم اندروں اللہ نے انہاں دا رحم میرے دل چ پا دیتا پر میرا روب لوگاں دے دلاں تے پا دیتا ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ او شخصیت ایک نا میں تھوڑا جا عرض کرم مائی آئی میرے نبی دی بارگاہ میں رات بھی فیصل آباد واقعہ سنایا چونکہ عنوان دے مطابق بھی مرض کر دے ماں مائی آئی اے مائی تے بابے دی گھر نال لڑائی ہو گئی میاں بیوی دی تے خامد نے اپنی بیوی نو کہہ دیتا کہ تو تے میری ماں دی طرح دور جاہلیت دے اندر جے کسی نو کوئی ماں یا بہن کہہ دیندا سی نا اپنی بیوی نو تے انہوں طلاق سمجھا جاندا سی اسلام دے انہوں زہار کیا جاندا ہے آکھیا جا تو تے میری ماں ورگی ہیں جب دونوں دا غصہ ٹھنڈا ہویا تے خیال آیا کہ چھوٹے چھوٹے بچے نے تے اسی ہو گیا وڈیرے نہ میاں دا بیوی دے بغیر گزارا ہے نہ بیوی دا میاں بغیر گزارا ہے کیونکہ دونوں ایک دوسرے دی خدمت کر کے دن گزار دینے تے بچے بھی رول جانے نے طلاق ہو گئی. خامد نے بیوی نو آکھیا جا نبی پاک کو مسئلہ پوچھ کے آ مائی آئی نبی پاک دی بارگاہ چ عائشہ صدیقہ دا حجرہ تے مائی کہنے لگی یا رسول اللہ اے ویکھو نا بڈھے بارے کی کیتا سو مینوں کہندا تو میری ماں ورگی ہے یا رسول اللہ بچے رول جانے جے طلاق ہو گئی یا رسول اللہ ایڈا وڈیرا ہو گیا کون ہو دیا خدمتہ کرے گا یا رسول اللہ او دا میرے بغیر گزارا نہیں تے میرا بھی او دے بغیر گزارا نہیں منو کون کھلاوے گا تے یا رسول اللہ بڈھے بارے طلاق دے دیتی. مائی بولی جا رہی میرے نبی چپ کیوں اجے اسلام دے اندر کوئی حکم نہیں سی آیا مسئلہ نہیں سی اللہ نے دسیا کہ جڑا ماں یا بہن اپنی بیوی نو کہہ دے طلاق ہوئی یا نہیں نبی پاک اس انتظار کے سن کہ اللہ کو وحی نازل کر دے مائی سمجھی کہ نبی پاک کو جواب نہیں دے رہے مائی تھوڑی غصے چاہ گئی تے آنکھیں بولو نا ہن میں کتھے جاواں بڈھے بارے یا رسول اللہ کچھ دسو نا میرے نبی چپ مائی ہور غصے مائی آکھے یا رسول اللہ انہیں میں کتھے جاواں بچے لے کے کتھے جاواں میں وڈیری ہو گئی یا رسول اللہ بھی وڈیرا ہو گیا نہ دا کو خیال رکھنے والا تو کی بنے گا مائی گلہ کری جاری میرے نبی چپ مائی غصے نہ لینا بول دی ٹر پئی اما عائشہ صدیقہ فرما دیا مائی ذرا ٹھہری او ویکھ نبی پاک دے چہرے تو پہ لگ دے کہ جویں نبی پاک تے وحی نازل ہو رہی ہے اس ویلے جبریل قرآن دی آیت لے گیا آگے قد سمی اللہ قول اللتی اللہ نے قرآن مجید فرمایا کملی والیا میں اس مائی دیاں پیا سننا اللہ اس مائی دی پیا سندا ہے اللہ نے فرمایا طلاق نہیں ہوئی جڑیاں ماواں میں بنائیاں ماواں اوہی رہنیاں نے جیڑیاں بہنہ میں بنائیاں بہنہ اوہی رہنیاں تو ہڈے کہنا کو ماں تے بہن تے نہیں نا بی بی بن جانی اللہ نے فرمایا نہیں طلاق نہیں ہوئی مائی چلی گئی نوجوانو حضرت رسول عربی صلی اللہ علیہ وسلم جدو دنیا تو پردہ فرمایا حضرت ابو بکر صدیق دا دور خلافت آیا انہاں بھی پردہ کر لیا حضرت عمر فاروق دا دور آ گیا ایک دن حضرت عمر فاروق مدینہ طیبہ دی گلی چ جا رہے آپ دے نال بڑے بڑے وزیر نے بڑے بڑے مشیر نے بڑے بڑے ملکاں دے افراد بڑے بڑے سفیر آئے بڑے بڑے ملکاں دے بادشاہ ملاقات لی آئے حضرت عمر فاروق جھرمٹ دے اندر مدینہ دی گلی چ جا رہے اے مائی بڑی وڈیری ہو گئی لاٹھی ٹیک دی مدینہ دی گلی دے اندر آ گئی اچانک مائی دی نگاہ عمر فاروق دے چہرے تے پئی اس مائی نے عمر فاروق نو مدینہ دی گلی چ روک لیا کہ روک کے کہنے لگی وے تو اوہی ہے جن لوگ عمر کہندے سن آپ نے فرمایا جی ماں جی میں اوہی ہوں ماں کہنے لگی پھر تینوں لوگ عمر کہنے لگے پئے فرمایا جی مائی جی میں اوہی ہوں کہنے لگی ہن تینوں لوگ امیر المومنین کہندے نہیں فرمایا جی مائی جی میں اوہی ہوں تے مائی کہنے لگی جے امیر المومنین بن گئے ہیں ذرا غریباں دا بھی خیال رکھنا ہی دیکھی کدھر غریب دی ہاں نہ لگ جاوے قیامت نو اللہ دی بارگاہ پیش ہونا ہی تے غریباں دا خیال رکھنا ہی حضرت عمر ہاتھ بن کے مائی دیاں گلاں سنی جا رہے مائی بڑی دیر ڈانٹ دی رہی جڑے ویلے مائی اپنی مرضی نال ٹر پئی لوگاں نے آکھیا عمر فاروق تیری ہیبت زمانہ پیا ڈردا ہے اس
समाई ने तेनों मदीने दी गली च खलार के डांट दिता है, ये दिया निया क्यों सुन दे रहे हो? उमरे फारूक ने फरमाया लोगों मैं दिया क्यों ना सुना, ये दिया सात आसमान ते उत्ते सुनिया जांदियां, ये होवे जिदियां सात आसमान ते सुनिया जांदियां। सुभान अल्लाह। फरमाया दिया मैं ना सुना, दिया रब सुनदा, दिया रसूल सुनदा। सत आसमान तो उत्ते दे वास्ते पैगाम आंदे कद समी अल्लाह, अल्लाह दिया सुनदा ते मैं ना सुना। आपने फरमाया ने तो दो चार घड़ियां खिला रहा ना। फरमाया कदे ए माई मैनू सुबह तो लैके शाम तक खिला रहे, मैं सिर्फ माई को नमाज की छुट्टी लैके जावां ते बाकी मैं दिया खलो के सुना। नौजवानों हजरत उमर फारूक रदी अल्लाह तआला अन्हु एक दिन आ रहे, एक सफर तो वापस जंगल चो गुजर होया। तवज्जो है, जंगल चो गुजर होया, वेख्या कखां दी कुल्ली, अंदर चले गए, वेख्या माई वडेरी जी बैठी, करीब पै गए, पुछदे ने माई जी की हाल है? माई आख्या ठीक है। गल्ला गल्ला करते करते माई नूं कहंदे ने ए अजकल हुक्मरान कौन है? माई कहन लगी सुनिया कोई उमर है? आख्या अम्मा जी ए जंगल च आके तुसी डेरे लाए ने ते कोई तुहानू तनख्वाह शाह को पैसे को महाना को वजीफा मिलदा है हुकूमत वालों? माई कहन लगी सानू कौन पुछदा गरीबां नूं, मैनू तो कदे किसे पूछा ही नहीं। हजरत उमर फारूक फरमान लगे माई जी तुसी भी ते को ध्यान करो ना, जंगल च कले आके डेरा ला लिया जे, ओ ते किसी पिंड विच किसी शहर च रहो ताकि हुकूमत नूं तुहाडा पता होवे कि तुसी भी है हो, तुहानू कोई वजीफा महाना मिले। ते उमर नूं की पता होवे कि तुसी इत्थे रहिंदे हो। आ जिहड़ा माई ने जुमला बोलिया ना मेरी पूरी तकरीर दा निचोड़ है। ते अजकल जो पाकिस्तान दे हालात बने ना, उन हालात की सही गमाजी उस माई दे जुमले की थी। हजरत उमर फारूक ने माई नूं आख्या माई जी एडी दूर मदीने उमर नूं तुहाडा की पता होवे, तुसी जंगल च बैठे हो। ते माई हजरत उमर फारूक नूं कहन लगी जे पता ही नहीं रखना ते हुक्मरान क्यों बने ने? बोले ही नहीं सुभान अल्लाह। जे गरीबां दा ख्याल ही नहीं रखना, जे गरीबां दा पता ही नहीं रखना ते फिर हुक्मरान क्यों बने ने? हजरत उमर फारूक रोन लग पे ते फरमान लगे उमर तेरे नालों ते माइयां सियाणियां ने, तेरे नालों ते माइयां बहुतियां सियाणियां। माई नूं कहन लगे माई जी एक क़यामत नूं उमर दी शिकायत नहीं लाओगे अल्लाह नूं? माई कहन लगी क्यों नहीं लानी, मैं लानी है। आप फरमान लगे फिर इंज करो माई जी उमर मेरा यार है ते मैं तुहाडी गलबात उमर ना करा दियां, दसो किन्ने पैसे लैके दियां ते उमर दी क़यामत नूं शिकायत ना लायो। माई कहन लगी जे बारगेनिंग करनी है, जे सौदेबाजी करनी है तो फिर इंज करो उमर को मैनू इन्ने 1000 दिरहम दे दे ते मैं क़यामत नूं दी शिकायत नहीं लांदी। हजरत उमर फारूक ने उस वेले दिरहम ते दिनार दी थैली कड्डी माई दी तली ते रखी ते रो के फरमान लगे मेरा ही ना उमर है ते क़यामत नूं अम्मा मेरी शिकायत ना ला देवी, मेरी शिकायत ना ला देवी। ते उस वेले आपने खेमे चो माई दे चो निकल के फरमाया जी दरियाए नील दे किनारे ते को कुत्ता भी प्यासा मर गया उमर नूं पुछ हो जाएगी, उमर नूं पुछ हो जाएगी। ऐसे दौरे हुक्मरानी हजरत उमर फारूक दा कि ज़कात दे पैसे तली ते लैके फिरदे ने ते मदीने च कोई ज़कात लैन वाला नजर नहीं आउंदा। ऐसा उमर फारूक ने निजाम पैदा किया कि मदीने च ज़कात लैन वाले कोई नहीं, लोग इतने अमीर ने कि ज़कात देन वाले सारे ने, लैन वाला कोई नहीं। ओ उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु जिन्हां दी नौजवानों यक मुहर्रमुल हराम नूं शहादत दा दिन है, जदों आया ना शहादत दा वेला कौलें दे वाली दे सहाबी हजरत अबू मूसा अशअरी रज़ी अल्लाह तआला अन्हु फरमा देने मैं ख्वाब दे अंदर वेखिया नबी करीम दे करीब हजरत अबू बकर सिद्दीक बैठे ने, मेरे आका उमर फारूक ने आवाज़ां पे मार देने उमर मेरे कोले आ जा
عمر میرے کول آ جاؤ آپ فرما دے میری آنکھ کھلی میں خیال آیا لگتا عمر دا آخری بیلا آ گیا نبی کریم عمر فاروق نو پہ بلا دینے نوجوان ادھر حضرت عمر فاروق نے خواب ویکھے آؤ کہ آپ دی ناف دے نیچے ایک مرغ نے چونج ماری آئی آپ نے حضرت ابو بکر صدیق دے گھر پیغام بھیجے آؤ کیونکہ صدیق اکبر دا گھرانہ خواباں دی تعبیر دا بڑا ماہر ہے آپ نے پیغام بھیجیا کہ میں خواب دیکھے آئے ایک مرغ نے میری ناف دے نیچے چونج ماری آئی حضرت صدیق اکبر دے گھروں پیغام آیا لاج پالا جیڑی وصیت کرنی ہے کر لو لگ دیا آخری بیلا قریب آگیا ہے نوجوان حضرت عمر فاروق دیا آخری بیلا قریب آیا ساری زندگی دعا ماں کر دے رہے اللہم ارزقنی شہادتاً فی سبیلکا نالے فرما دینا واجعل موتی فی بلد رسولک عرض کر دے سنی یا اللہ مینو شہادت موت بھی دیویں نالے موت محمد مدینہ طیبہ جو دیویں ایک دن بیٹی حضرت حفصہ نے عرض کی تھی ابو جی نالے شہادت مانگ دے ہو نالے مدینہ دی موت مانگ دے ہو شہادت کدھر میدان جہاد بچے ہونی ہے نالے شہادت بھی مانگ دے ہو نالے مدینہ دی موت بھی مانگ دے ہو یہ دو چیزاں کٹھیاں کیویں ہون گیاں آپ نے فرمایا جڑے رب نے مینوں مکے تو مدینے پہنچا دیتا ہے اور میرے تو میں کم بھی کر دے گا نوجوان ایک دن مدینہ طیبہ دی گلی چ گزرے ابو اللؤلؤ فیروز اے مجوسی اگ دی پوجا کرنے والا غلام نوجوانوں مدینے چ چکیاں بنا کے بھیج دائے آ کے کہنے لگا عمر فاروق میرا فیصلہ کرے آج فرما کی فیصلہ کہنے لگا میرا مالک میرے کو بڑے پیسے لیندہ ہے فرما کنے پیسے لیندہ ہے کہنے لگا 2 درہم روزانہ لیندہ ہے فرما تو بڑا کاریگر ہے بڑیاں چکیاں بنا کے بیچنا ہے تو روزانہ 2 درہم مالک نو دے سکنا ہے انہیں حضرت عمر فاروق نو یکھیا کہنے لگا میں تیرا انتظام کر لینا تو میرا انصاف نہیں کیتا حضرت عمر فاروق مسکرا پہ فرمان لگے منو تے غلام بھی دھمکیاں لا لیندے نے نوجوانوں اگلے دن حضرت عمر فاروق نماز پڑھنا واسطے آئے آپ نے جڑے ویلے تکبیر تحریم آکھی اے ابو اللؤلؤ فیروز مجوسی نے خنجر نو زہر وچ ڈبو کے حضرت عمر فاروق دی ناف دے نیچے مارے آئے انہیں 6 وار کیتے ہیں حضرت عمر فاروق نماز پڑھ دے زخمیوں کے ڈگ پہ صحابہ نو فرما دینے نماز پڑھی جاؤ جڑے پہلے نماز پڑھ کے صحابہ نے ابو اللؤلؤ نو پکڑے آؤ انہیں بڑے صحابہ نو شہید کیتا بڑے انو زخمی کر دیتا انہیں جدو ویکھیا میں گرفتار ہو جانا ہے اپنے آپ نو خنجر مار کے انہیں خودکشی کر لئی حضرت عمر فاروق نو گھر لے کے آئے پیٹ دی اندر بڑے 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 زخمی ہو گئے نوجوانوں جڑے ویلے طبیب بلایا گیا انہیں دودھ پلایا دودھ آپ دے زخمہ دے وچوں باہر نکل گیا طبیب نے آکھیا کوئی علاج نہیں موت دا ویلا قریب آ گیا ہے انج کرو جڑیاں وصیتاں کرنیاں کر لو نوجوانوں آخری ویلا قریب آیا اپنے بیٹے عبداللہ بن عباس نو بلایا اپنے بیٹے عبداللہ بن عمر نو بلایا ادھروں عبداللہ بن عباس نو بلایا فرمایا جلدی جاؤ جا کے ام المومنین عائشہ نو عرض کرے آج او جڑی نبی دے گنبد خضرا دے نیچے ایک قبر دی جگہ بچ گئی ہے اما جی جے اجازت دیں اوتھے عمر دی قبر نبی دے پہلو چ بن جائے جڑے ویلے عبداللہ بن عباس آئے ویکھیا اما عائشہ بیڑے چ بیٹھ کے پیاں روندیاں نے عرض کیتی اما جی عمر فاروق فرما دے نے میری آخری تمنا ہے میں اپنے یار دے پہلو چ دفن ہو جاواں اما عائشہ نے فرمایا جگہ تے میں اپنے واسطے رکھی سی پر میں اپنے تے عمر نو ترجیح دینی عمر فاروق نو نبی دے گنبد خضرا دے سائے دے نیچے دفن کیتا جائے نبی دے پہلو چ دفن کیتا جائے نوجوانوں جڑے ویلے آخری ویلا آیا آپ نے پوچھا مینوں قتل کنے کیتا ہے کوئی او تے نہیں جنہیں نبی دا کلمہ پڑھے آئے ہوئے عرض کیتی نہیں لجپالا ایک آگ دی پوجا کرنے والے نے تو انو شہید کیتا ہے آپ نے فرمایا لوگوں پھر میں کامیاب ہو گیا او ساری زندگی جڑیاں دعاواں کیتیاں یا اللہ موت بھی
بھی شہادت ہی دینی نبی دے مدینے دی موت دینی اللہ نے او وعدے بھی پورے کر لے دعاواں بھی قبول ہو گئی نوجوانوں جڑے ویلے جنازہ اٹھیا نہ کتاباں چ پڑھیا مدینہ طیبہ دے اندر قیامت صغرا دا منظر ہے لوگ انج رہے نے کہ میں آج کملی والے دا وصال ہویا جی میں نبی پاک دے وصال تے دنیا روئی انج حضرت عمر فاروق دے وصال تے روئی نوجوانوں میں کتاباں چ پڑھیا جنات بھی نبی حضرت عمر فاروق دی شہادت تے روندے رہے جڑے ویلے جنازہ لے کہ اما عائشہ دے حجرے دے باہر آئے دوبارہ اجازت لئی گئی اما عائشہ نے اجازت دیتی نبی پاک دے پہلو دے اندر ابو بکر صدیق دفنے ابو بکر دے پہلو دے اندر عمر فاروق دفنے میاں محمد بخش دی روح تڑپ گئی آپ فرماتے نے واہ واہ پاک تیناؤ دے جناؤ یہ دل پر کول بسیرا جون دیا بھی او جون اکٹھے تے مویا بھی ایک ڈیرا پاگتی نہ دے جنہ جوانو آپ دے وصال دے بعد حضرت عباس نبی پاک دے چچا جی فرماندن ایک سال دے بعد میں اللہ دی بارگاہ چ روزانہ عرض کردا سا یا اللہ مینوں عمر فاروق دی زیارت کروا آپ فرماندن سال دے بعد مینوں خواب وچ ملے تے میں ویکھیا مدینے دی منڈی والوں کندھے تے کپڑا رکھیا تے مدینے دی گلی چا رہے نے مدینے دی منڈی والوں خواب چ ویکھیا تے اپنے متھے تو پسینہ صاف کر دے آ رہے حضرت عباس فرماتے نے میں پوچھا عمر کی بنی تے آپ فرماتے نے سال گزر گئے فوت ہویا اج حساب کتاب پورا ہویا اللہ دی بارگاہ چو اج حساب پورا کر کے آیا تے آپ نے ارشاد فرمایا شکر ہے میرا کہ میرا رب بڑا کریم ہے تے جے میں اپنے عملہ لہوندا تے پھر میں پھس جانا سی شکر ہے کہ رب کریم دے نال میرا واپیا اس کریم تے رحیم نے میں معاف کر دیتا گرامی قدر حضرات حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اسلام دے بہت جدید نبی پاک علیہ السلام دے عظیم عاشق اور صحابی جنہاں نے اسلام نو اونچا کیتا جبریل نے عرض کیتی سی یا رسول اللہ ایک اسلام نے توہاڈے جامن تے رونا ہے تے ایک اسلام نے عمر دے جان تے رونا ہے گرامی قدر حضرات اللہ تعالیٰ انہاں دے درجات دی بلندی فرمائے سانو انہاں دی سیرت عمل دی توفیق عطا